إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله وليه والصلاة والسلام على نبيه أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رغماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کا دریا تو کنارے ہے صحابہ گر چاند محمد گئے صلی اللہ علیہ وآلہ وسلم گر چاند محمد گئے تو ستارے گئے صحابہ واللہ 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 غم جان سے پیارے ہیں صحابہ
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ، سارے پیار محبت نال درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ معزز سامعین و سامعات، آج دی اے عظیم و شان ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس جو تسا احباب دے اس علاقہ گلہ والا تحصیل پسرور دے اندر انعقاد پذیر ہے، میں دعا کراں گا جن احباب نے اج دے پروگرام دا اہتمام فرمایا، بالخصوص فاضل مکرم محترم جناب قاری سیف الرحمان توحیدی صاحب اور مبلغ اسلام محسن جماعت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور مقامی جماعت، اللہ تعالیٰ تمام احباب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ذی وقار معزز سامعین کرام، میرے تو قبل مجاہد ختم نبوت حضرت مولانا اللہ وسایا صاحب انہاں دی تساں سیر حاصل گفتگو سماعت فرما چکے ہو، اللہ تعالی حضرت دے علم و عمل اور عمر دے اندر برکت عطا فرمائے۔ اور میرے تو بعد انشاءاللہ رات گئے تک علماء کرام دے خطابات دا سلسلہ جاری و ساری رہے گا۔ میرے ذمے جو احباب نے عنوان لگائے، میں کوشش کراں گا اپنے وقت دے اندر اس عنوان نو نبھاواں، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بیس بند کر دے، بالکل آواز تھوڑی کھولو، ایکو ہلکی کھولو۔ حضرات آئیے بڑے پیار نال بڑی محبت دل چند باتاں تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک نو رحمت کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے نازل فرمایا۔ قرآن پاک دے 30 پارے نے اور قرآن پاک دا ایک ایک حرف سچے، قرآن پاک دا ایک ایک لفظ سچے، قرآن پاک دی ایک ایک آیت سچی ہے، قرآن پاک دی ایک ایک سورت سچی ہے، قرآن پاک دا ایک ایک پارا سچے، قرآن پاک دی زیر زبر دے اندر بھی شک، ذرا گج کے بولو، قرآن پاک دی زیر زبر دے اندر بھی شک نہیں۔ حضرات اللہ تعالیٰ نے ان 30 پاریاں والے قرآن پاک دے اندر کئی ایک مقامات تے اپنے مومنین بندیاں دا ذکر فرمایا۔ کنہ دا ذکر فرمایا؟ جڑے مومن بیٹھن ذرا گج کے بولو، کنہ دا ذکر فرمایا؟ مومنین دا۔ اور حضرات اللہ تعالیٰ نے جس جگہ تے مومنین دا ذکر فرمایا، جن آیات دے اندر اللہ تعالیٰ نے مومنین دیاں صفات اور مومنین نو مخاطب کیتا، مومنین دیاں خوبیاں بیان کیتیاں، انہاں ساریاں آیتاں دے سب تو پہلے مصداق میرے پیغمبر دے صحابہ نے۔ سب تو پہلے مصداق کون نے؟ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ۔ حضرات اے دے نالو بڑی صحابہ دے امام دی گواہی نہیں ہو سکتی۔ رب نے قرآن پاک دی جڑی آیت مومنہ دے بارے نازل کی تھی، سب تو پہلا او دی تفسیر میرے پیغمبر دے صحابہ بڑھے، اور صحابہ اکرام دی امام دیاں گواہیاں اللہ دا قرآن بیان کر رہے۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے قلب اطہر تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. فرمایا اے کائنات والیو میرے پیغمبر دے صحابہ دی نظر دے اندر میرے پیغمبر دے یاراں دی نظر دے اندر اگر کوئی چیز پیاری ہے اگر کوئی چیز محبوب ہے او ایمان ہے. یہ کو وڈا ہے اڈ کوئی مسین کر دے اپنے مکان نو مسین کر دے اڈ کوئی مسین کر دے اپنے جناب دکان نو مسین کر دے لیکن جدو صحابہ دے دلاں دیاں واریاں آئیاں اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اساں صحابہ دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا اور اللہ تعالیٰ نے نال میرے پیغمبر دے یاراں دیاں خوبیاں دا ذکر فرمایا. اللہ فرماتے نے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ. فرمایا میرے پیغمبر دے صحابہ کفر کو نفرت کر دینے فسق و فجور کو نفرت کر دینے اللہ دیاں نافرمانیاں تو نفرت کر دینے. یہ کو وجہ اولئک ہم الراشدون یہ کوئی لوگ نے جڑے ہدایت یافتہ نے. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. آواز کھولو ذرا آواز کھولو آگے کرا توجہ کرنا اللہ دا قرآن ہے. اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. فرمایا اے کائنات والیو اسی اپنے نبی دے یاراں دا امتحان لیا گلا والے پسرور دے عباسیہ آڈے اسی کسے بندے نو پرکھنا کوئی بندہ نیک یا برائے اچھے یا جناب برائے بندہ ویکھ دے اے نمازاں کنیاں کو پڑھ دے اے روزے کنے کو رکھ دے اے صدقہ خیرات کنہ کو کر دے اے قرآن پاک دیاں تلاوتاں کنیاں کو کر دے اے نیکیاں کنیاں کو کر دے بندہ بندے دے اندر ساریاں نیکیاں ویکھن تو بعد کہندے اے نمازی تے بڑے اے روزے دار تے بڑائے اے سخی تے بڑائے اے جناب نفل و نوافل تے بڑے پڑھ دے قرآن پاک دیاں تلاوتاں تے بڑیاں کر دے ظاہرم تے چنگا نظرام دے لیکن دل دا معاملہ اللہ جانے پتہ نہیں دل دا چنگے کے برائے. لیکن جدو صحابہ دیاں واریاں آئیاں اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ اکبر. فرمایا میرے پیغمبر دے صحابہ دیاں نمازاں لوگاں نے ویکھیاں میرے پیغمبر دے صحابہ دا جہاد لوگاں نے ویکھیا میرے پیغمبر دے صحابہ دے صدقات کراتے میرے پیغمبر دے صحابہ دیاں تلاوتاں میرے پیغمبر دے صحابہ دے حج عمرے لوگاں نے ویکھے. لیکن جدوں دلاں دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے امتحن اللہ قلوبہم للتقوی. فرمایا اسی انہاں دے دل ویکھے نے کون کہندا ہے او بولو ذرا گڈ کے بولو کون کہندا ہے اللہ کہندا ہے. اللہ فرماتے نے میں اپنے پیغمبر دے یاراں دے دل ویکھے اللہ انہاں دلاں دے اندر کی ویکھیا فرمایا انہاں دے دلاں دے اندر میں اپنا ڈر ویکھیا. اللہ اکبر. رات گل دل دی جل پئی تے اج میں صحابہ دے دلاں دی گل کرنا چاہنا دل والے آ کر
کر کے بیٹھے جتے صحابہ دے دلان دی گل سن کے جانا اللہ دے قرآن دا تیسرا مقام ہے اللہ فرماتے نے اولائکا کاتب فی قلوبہم الایمان اللہ اکبر فرمایا انہاں دے دلاں تے ایمان نو مزین کیتا گیا ہے انہاں دے دلاں تے ایمان نو لکھ دیتا گیا ہے اللہ دے قرآن دا چوتھا مقام ہے قرآن سماعت فرمانا ایمان پیدا کرنا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا اللہ اکبر اللہ فرماتے نے میں راضی ہو گیا انہاں مومناتے میں خوش ہو گیا انہاں مومناتے اللہ اکبر کیڑے مومن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے او صحابہ فرمایا اس یبایعونک تحت الشجرہ جنہ ایک کنڈیاں والے درخت دے نیچے میرے پیغمبر دے خط تے بیعت کیتی رات آیت دا شان نزول بیان کراں بات اگے چلاواں میرے پیغمبر دا دل مچل دے میرے پیغمبر دا دل درد دے اللہ سونیا کدوں ویلا آئے گا جدوں میں جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کراں گا اللہ اکبر کیوں نہ مچلے میرے پیغمبر دا دل کیوں نہ تڑپے میرے پیغمبر دا دل میرے پیغمبر دا بچپن بھی مکے دیاں گلیاں دے اندر گزریا میں تے جکھیا کرنا میرے پیغمبر دا بچپن بھی بیت اللہ نو ویندیاں گزریا میرے پیغمبر دا لڑکپن بھی بیت اللہ نو ویندیاں گزریا میرے پیغمبر دیاں جوانیاں بھی بیت اللہ نو ویندیاں گزریا اللہ نے میرے پیغمبر نو نبوت دیتی ہے تے مکے دے اندر عطا کیتی ہے اللہ اکبر رات جی اسی مکہ نہیں ویکھیا اسی تڑپ دے پیا جنہ ویکھیا نہیں او ترس دے پینے تے جنہ ویکھیا او تڑپ دے پینے اللہ اکبر جنہ ویکھیا تے پتہ کی کہندے نے اللہ اکبر میں دیوانہ مکے مدینے دا وے کی کرنا باغ بہارانوں ایک باری جڑے جڑے مکے مدینے دے دیوانے بیٹھے نے گج کے کو سبحان اللہ ایک باری سارے بیدار ہو کے کو سبحان اللہ میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہارانوں میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہارانوں جاواں صدقے انہاں شہراں تو کی کرنا انہاں گلزاراں ایک دن او ویلا آوے گا ایک دن او ویلا آوے گا اللہ سانو مکے مدینے بلاوے گا ساتے عرب دی پاکی دھرتی تے گلا والے والیا اللہ دی قسمیں تڑپ جانا جملہ سن کے ساتے عرب دی پاکے دھرتی تے رب بخش دیندا گناہگاراں میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہاراں دا دل کر دے اللہ سونیا کدوں ویلا ہے میں جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کراں اللہ نے خواب دے اندر وکھایا بات لمبی ہے لیکن میں مختصر کرنا چاہنا میرے پیغمبر نے 1400 صحابہ
صحابہ نو نال لیا چلتے چلتے مقام حدیبیہ تے پہنچے میرے پیغمبر نے غدر تے عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اپنا قاصد بنا کر کے سفیر بنا کر کے مکے پر روانہ کر دیتا ادھر مکے والی افواہاں پھیلا دیتیاں حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے میرے پیغمبر نے 1400 صحابہ نو طلب کر لیا میرے پیغمبر نے خط نکالیے آپ فرماتے نے آؤ میرے صحابہ کون کون ہے جڑا میرے عثمان دا بدلہ لین واسطے میرے خاتے بیعت کرے گا اللہ اکبر ان صحابہ دے اندر میرے پیغمبر دے ابو بکر بھی شامل نے میرے پیغمبر دے عمر بھی شامل نے میرے پیغمبر دے علی بھی دیگر صحابہ بھی شامل نے اینڈ کر کے تمام صحابہ نے میرے پیغمبر دے خط رکھے اللہ اکبر رحمت کائنات نے محبت دے اندر آ کر کے اپنا خط اتے حضرت عثمان دی طرف رکھ دیتا ادھر آسمان واٹے رب نے آسمان نہ تو ویکھیا اللہ فرماتے نے ید اللہ کی پوکائی دی میں او سونیا جنہ صحابہ نے تو گاڑی بتواتے ہاتھ بیعت کی عثمان دا بدلہ لین واسطے عثمان دے قتل دا بدلہ لین واسطے انہاں تو غاڑے غطوں تے غط رکھے میں رب انہاں تے غط تے غط رکھ رہا اور میں رب اعلان کر رہا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابهم فتغن قریبا اللہ اکبر فرمایا سونیا انہا 1400 صحابہ تے میں راتی کھو گیا انہا درخت دے نیچے بیعت کی تھی اللہ سونیا انہا پیغمبر دے خط تے خط رکھے اللہ اکبر اللہ فرماتے نے کلے خاتی نہیں رکھے میں رب کہنا پا آلی ماما فی قلوبہم میں جنہیں میرے پیغمبر دے ہاتھ تے خط رکھے سن میں اپنے دل بھی میرے پیغمبر دے خط تے رکھے سڑے اللہ اکبر کون کہندے صحابہ اتو غور سن وچوں غور سڑے میں کہنا رب دا قرآن کہندے میرے پیغمبر دے صحابہ اوویں اتو جویں وچوں اللہ اکبر ان صحابہ دے احترام کریا کرے ان صحابہ دی قدر کریا کرے اے بن یار نبی دیاں یاراں دا جڑے جڑے بننا چاہتے رہا گج کے کو سبحان اللہ جڑا دوسری پارٹی دا کر کے بیٹھا بے شک نہ بولے صحابہ تے یاراں دا یار بننا چاہندے میں جملہ مکمل کرا تے محبت نال کہہ دینا سبحان اللہ اوے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا اوے ویری سڑدے راسنی غم دیاں آگی بردے راسنی ویری سڑدے راسنی غم دیاں آگی بردے راسنی قسمتاں والے نمبر لگے قسمتاں والے نمبر لگے زور نہیں چلدا غداراں دا بن یار نبی دے یارام دا بن یار نبی دے یارام دا کون میرے پیغمبر دے یارے اللہ دا قرآن اعلان کرے اللہ فرماتے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا
اللہ اکبر اللہ دی قسم صحابہ میرے پیغمبر دے ایمان میرے پیغمبر دے صحابہ دا گواہیاں رب دا قرآن دے رہی ہے جائیے رات اللہ دی قسم اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تقریباً 767 مقام صحابہ دی عظمت دے اندر نازل کیتے صحابہ دے امام تے شک کر دے او قرآن دیاں آیتاں تے شک کر دے مینوں قسم کائنات دے رب دی سارا جہان جھوٹا ہو سکدا ہے رب دا قرآن جھوٹا نہیں ہو سکدا جویں قرآن دے زیر زبر دے اندر شک نہیں ایویں صحابہ دے امام دے اندر بھی شک نہیں اللہ کو اکبر اللہ قرآن صحابہ دے امام دیاں گواہیاں دے رہی ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے یاراں دے امام دی گواہی میرے پیغمبر دے یاراں دی محبت اللہ دا قرآن اللہ فرماتے نے محمد رسول اللہ توجہ کرنا اللہ فرماتے نے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے میرے پیغمبر دے نال مل گئے آپس دے اندر محبت کرن والے تے کافراں تو نفرت کرن والے انہاں نو ویکھو گے رکوع کر دیاں سجدے کر دیاں کادے واسطے کہ اللہ راضی ہو جاوے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ اللہ دی قسم اے دے نال ود کے اعزاز کی ہو سکدے انہاں نمازاں میرے پیغمبر دے نال مل کے پڑھیاں اے دے نال ود کے اعزاز کی ہو سکدے انہاں حج میرے پیغمبر دے نال مل کے کیتا اے دے نال ود کے اعزاز کی ہو سکدے اللہ دی قسم جنہ حج عمرے کیتے میرے پیغمبر دے نال کیتے او جنہ جہاد کیتا میرے پیغمبر دے نال کیتا او لوگاں دیاں نیکیاں اپنی جگہ تے لوگاں دیاں تہجداں اپنی جگہ تے لوگاں تے اشراق تے نوافل اپنی جگہ تے لوگاں تے رمضان تے روزے اپنی جگہ تے مینوں قسم کائنات تے رب دی سارا جہان صحابہ دی اس نیکی دا مقابلہ نہیں کر سکدا جڑی نیکی صحابہ نے میرے پیغمبر دا مکھڑا ویکھ کر کے کلمہ پڑھیا وے اللہ کو اکبر اللہ اے دن ود کے صحابہ دی عظمت کی ہے صحابہ سارے عظمت والے بس قرآن پاک دی ایک آیت پڑھ کے وہ دی تھوڑی تشریح بیان کر کے اجازت چاہواں گا اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ اکبر اللہ ہجرت دی رات رات میرے پیغمبر نے خضر تے علی نو بلایا گلا والیا اردا گرد آن والیا باسیا قرآن و سنت دیا پروانیاں سماعت فرمانا صحابہ دی عظمت ہجرت دی رات میرے پیغمبر نے خضر تے علی نو بلایا میرے پیغمبر فرماتے نے علی رات دا قیام بھی ایتھے کرنے تے رات دا آرام بھی میرے بستر تے کرنے اسی ہجرت واسطے جا رہے ہیں اور لوگوں خطر تے علی پاک کیڑی ہستی ہے جنہاں نو میرے پیغمبر دا بستر ملیا کون علی پاک جنہاں نو میرے پیغمبر دی بیٹی ملی کون علی اور لوگوں جنہاں نو میرے پیغمبر علیہ السلام دی تلوار ملی کون علی جنہاں نو اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی کون علی فاتح خیبر علی کون علی فاطمہ دے شوہر علی کون علی حسنین دے بابا علی کون علی مومنہ دے دل دا چین علی کون علی مومنہ دے امام دا حصہ علی نام علی پاک دائے تے محبت دل کیا جمع وے کڈا سونا لگدا اے نام علی دام را گج وج کے کو سبحان اللہ جڑے جڑے غدر تے علی نال پیار کر دے نے تہاڈی سبحان اللہ تو پتہ چلنے کہ علی پاک دا نام تانوں کڈا سونا لگ دے اوے کڈا سونا لگدا اے نام علی دا
کڈا سونا لگدا اے نام علی دا نام علی دا کڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اے کڈا سونا لگدا اے کڈا چنگا لگدا اے کڈا پیارا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھی منظر سب وچ کھڑا ہے کیویں ہے در او صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان دسدا امام علی دا اوے کڈا سونا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا میں کہنا میں جڑا خون جملہ کہن والا انشاءاللہ تیرے دلوں سبحان اللہ کہہ نکلے گی اوے خیبر دا قلعہ جس نے گلایا حسنین دا جو بابا کہلایا خیبر دا قلعہ جس نے گلایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا مشرق کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا وہابی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا ایویں لوگاں غلط فہمیاں پائیاں کہ لوگ حضرت علی نو نہیں من دے اگلے حدیث حضرت علی دا احترام نہیں کر دے میں کہنا میں جدو درود پڑھنا اللہم صلی علی محمد و علی پڑھو پڑھو آلی محمد جدوں میں درود پڑھنا تے میرا درود حضرت علی وال بھی جان دے اللہ اکبر وہ کائنات والیو میں نماز پڑھنا حضرت علی میری نماز دا حصہ اللہ اکبر میں کائنات والیو حضرت علی میرے امام دا حصہ بات دور نہ نکل جائے میں دعا کرنا اللہ دی قسم کائنات والیو اللہ سونے کل قیامت دا دن ہوئے گا لوگ جنت دے اندر جان گے اللہ سانو اس صف دے اندر شامل کری جڑے عقل بین نو منن والے کھوڑے اے علی پاک نو منن والے کھوڑے اللہ کو اکبر بات دور نہ نکل جائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا بستر حضرت علی دے حوالے کیتا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نال لے آئے اینڈ چل دیاں غار ثور دے اندر پہنچے اللہ کو اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے حضرت صدیق اکبر نے غار دیاں صفائیاں کیتیاں نے اپنی گودی دا بستر بنائے میرے پیغمبر نو اندر بلائے میرے پیغمبر نے اپنا سر حضرت صدیق دی گودی دے اندر رکھیے اللہ کو اکبر میرے آقا میں بستر آخم نے اچانک حضرت صدیق دیاں نظراں اٹھیاں نا عرضاں کرتے نے سونیا دشمن سر تے آ چکے نے اگر اپنے پیراں ول ویکھن گے تے اسی نظر آ جاواں گے میرے آقا فرماتے نے ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال ہے اللہ کو اکبر رب نو ابو بکر دا تے میرے پیغمبر دا ساتھ ہے غار ثور دے اندر ایڈا چنگا لگیا اللہ نے قرآن نازل کیتا اللہ فرماتے نے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا
اللہ اکبر اللہ دے قرآن دے اندر حضرت ابو بکر دا ذکر کر دیتا میرے پیغمبر دے نال کاتے واسطے حضرت صدیق نے میرے پیغمبر الوفاواں ہی نہیں کیتیاں نے میرے آقا مکے دے اندر ابو بکر میرے آقا دے نال میرے آقا مدینے دے اندر ابو بکر میرے آقا دے نال میرے آقا غار دے اندر ابو بکر میرے آقا دے نال جا جا کر کے مدینہ پاک دے اندر مزار دے اندر ویکھ لے جتھے میرے پیغمبر لیٹے نے نال ابو بکر لیٹے نے ایتھے ہی بس نہیں کل قیامت دا دن ہوئے گا میرے آقا خودے کو سر تے بیٹھے ہون گے نال ابو بکر نظر آن گے اللہ کو اکبر پھر کیوں نہ محبت دل کیا جاواں اے مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پوسی جڑے مرد ذرا گج کے کو سبحان اللہ اللہ دی قسم اہل حدیث حضرت صدیق اکبر دی صداقت دا دفاع کرے گا اہل حدیث حضرت عمر دی عدالت دا دفاع کرے گا اہل حدیث حضرت عثمان دی سخاوت دا دفاع کرے گا اہل حدیث حضرت علی دی شجاعت دا دفاع کرے گا اہل حدیث ابن مسعود دے تقوی دا دفاع کرے گا اہل حدیث ابو ہریرہ دی فقاہت دا دفاع کرے گا اہل حدیث امیر معاویہ دی سیاست دا دفاع کرے گا اہل حدیث حضرت بلال دی استقامت دا دفاع کرے گا اللہ دی قسم میرا وطیرہ ختم نبوت دا موقع ہوئے دفاع اسی کران گے نفاذ اسلام دی گل ہوئے آواز اسی بلند کران گے حرمین دے تقدس دی گل ہوئے دفاع اسی کران گے قرآن دی حرمت دی گل ہوئے دفاع اسی کران گے ناموس رسالت دی گل ہوئے دفاع اسی کران گے جب تک اس کائنات دے اندر اہل حدیث دا بچہ بچہ دن دے ختم نبوت تو کٹ جاواں گے صحابہ دی عظمت تو مر جاواں گے ساڈی جان جا سکدی ہے نہ ختم نبوت یہاں چاہے گی نہ صحابہ دی عظمت یہاں چاہے گی اللہ کو اکبر آئیے خیرات بس ٹھیک ہے توجہ کرنا میرا ٹائم مکی ہے آئیے غور کرنا میں جس بات دے ول تہاڈی توجہ دلانا چاہنا اللہ دی قسم اسی چوکی دار ہاں ختم نبوت دے اسی پہرے دار ہاں صدیق دی صداقت دے اسی پہرے دار ہاں عمر دی عدالت دے اسی پہرے دار ہاں عثمان دے حیا دے اسی پہرے دار ہاں علی دی جرت دے کانے صحابہ نو بکے جب تک منہ دے اندر زبان ہے جسم دے اندر جانے صحابہ دا دفاع ہوئے گا بولو او کرو گے دفاع اللہ اسی تے سے بات کہندے پھر لیا اے مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پاسی مدنی دے باپ دے راغبر صدیق نو من ماشاءاللہ استیتے رانا خلیق صاحب تشریف فرمانے انہاں خلے تک تو انو گرمانے میں کہنا انہاں دی گفتگو تو پہلا درہ بیدار ہو جاؤں اللہ کو اکبر مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پاسی مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پاسی آقا دیار غاری تسلیم کرنا پاسی مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پاسی کھاتے واسطے وجہ صدیق داواندا قرآن بھی گبائے سونے دے نال کیتی ہر تھا او جس وفائے سونے دا سونا دل بر سونے دا سونا دل بر یقین کرنا پاسی مدنی دے باپ دے راغبر صدیق نو مننا پاسی اللہ دا قرآن کی اعلان کر رہے
اللہ فرماتے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ اللہ اکبر۔ اللہ صحابہ نے صدیقوں نے جنہ تے میرے نبی بھی راضی میرے رب بھی راضی تے مومن سارے تے جڑا مومن اللہ دی قسم کوئی کاڑا کوئی کاڑے دل والا کوئی کاڑی زبان والا صحابہ تے راضی گوے پاوے نہ کھوے رب بھی صحابہ تے راضی میرا نبی بھی صحابہ تے راضی تے مومن سارے نبی تے راضی۔ آؤ صحابہ دی عزت دا دفاع کرو جس طرح حضرت مولانا اللہ وسایا فرما رہے سن اور کون ختیجہ دی عزت دا وارث کون امی عائشہ دی عزت دا وارث۔ آؤ اٹھو صحابہ اہل بیت دی عظمت دا دفاع کرو۔ میں نے بات یاد آئی ہے میں ضرور بیان کراں گا۔ مولانا شیخ الاسلام شیر پنجاب مولانا ثناء اللہ امرسری صاحب کہہ دو رحمت اللہ مناظرہ ہویا اللہ اکبر اللہ سامنے مد مقابل نے کیا حضرت صدیق دی امام دی گواہی واسطے کوئی جناب مثال پیش کرو کوئی جناب میرے صدیق اکبر دی فاروق اعظم دے امام دی گواہی پیش کرو انہاں دے امام دا دفاع کرو۔ حضرت شیخ ثناء اللہ امرسری رحمت اللہ کی تعالی اینڈ کر کے پہلی ٹرن ملی نا وہ لوگوں توجہ کرنا اللہ دی قسم میرے تیرے خلاف نے صحابہ دی عظمت دے نال کتنا پیار کیتا۔ حضرت شیخ ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ خطبہ پڑھیا تے رو پہ اور گرجدار آواز نال کہنے لگے اللہ زمین پھٹ کیوں نہیں گئی زمین آسمان پھٹ کیوں نہیں گیا ربا اج مینو ابو بکر و عمر دے ایمان واسطے گواہیاں دنیاں پہ رہیاں نے اللہ کو اکبر اللہ حضرت ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دی زبان وچوں جملے نکلے لوگوں توجہ کرنا ٹرن مکمل ہوئی شیعہ عالم کھڑا ہویا کھڑا ہو کے خطبہ پڑھن تو بعد کہندا ہے میں اج مناظرہ نہیں کراں گا شیخ ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دیاں گلاں دا جواب نہیں دیواں گا کادے واسطے کہ حضرت ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نے جدو آسمانہ وال منہ کر کے کیا اللہ زمین پھٹ کیوں نہیں گئی آسمان پھٹ کیوں نہیں گیا کہ صدیق و عمر دا امام دا دفاع کرنا پہ رہی ہے کیویں دفاع کرا اللہ کو اکبر اللہ تے انہاں دی زبان چ جملے سن کے مینوں انج لگدا سی کتے زمین پھٹ نہ جائے آسمان پھٹ نہ جائے۔ اللہ او لوگو اپنے اسلاف نو یاد رکھو اللہ دی قسم میرے اسلاف نے ختم نبوت واسطے قربانیاں دتیاں میرے اسلاف نے تحفظ حرمین واسطے قربانیاں دتیاں میرے اسلاف نے ناموس رسالت ناموس قرآن حرمت قرآن واسطے عظمت صحابہ واسطے قربانیاں دتیاں جب تک اس کائنات دے اندر اہل حدیث دا بچہ بچہ بندے نبی دے آل نبی دے اصحاب دا انشاءاللہ دفاع ہوندا رہے گا۔ اللہ تعالی صحابہ نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔